دعا کرو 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 صبح و شام رو کے ہو منگی کر مومنا دعا ہن تا شال وسے گھر حسین دا شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جندرے لہا ہن تا شال وسے گھر حسین دا شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا اکھیاں ویکھن ویلا آوے سغرا نوں رب ویر ملاوے اکھیاں ویکھن ویلا آوے سغرا نوں رب ویر ملاوے بیٹھے رہن کول ہمیشہ ہر ویلے بہن تے بھرا ہن تا شال وسے گھر حسین دا صبح شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا صبح شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا دن رات دعا ہر مومن دی جن ہاشمی جلدی آوے او مدتاں دے لگے ہوئے سیداں دے او جندرے آن لہا ہر بہن ویکھے سکھی ویراں کو ویراں دے شگن مناوے او ول وس دے وہڑے وچ سغرا پئی اصغر ویر کھڑا اصغر بھیڑ دے نال چبولے نکے نکے ہتھاں نال رسیاں کھولے اصغر بھیڑ دے نال چبولے نکے نکے ہتھاں نال رسیاں کھولے لاڈ پہ لڈان شالا تسے دوویں بہن تے بھرا ہن تا شال وسے گھر حسین دا صبح شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا صبح شام رو کے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین جنا جھڑ گیا غازی زین تو تے ڈر لے گئے فوج شکید او ہن قتل حسین دا سوکھا اے مکے مان علی دی ظہر دے ویلے خاتون دے چن کو کیتا شمر لائن شہید
او اثر دے ویلے مسلماناں کربل چ منائی عید غازی کو باواں مل جاون لٹیاں چادراں واپس آون غازی کو باواں مل جاون لٹیاں چادراں واپس آون آکھے دھی علی دی غازی ہتھاں نال پردے کرا ہن تا شال وسے گھر حسین دا شام روکے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا شام روکے ہو منگی کر مومنا دعا منتشالہ وسے گھر حسین زارا